سیدھی تکی نہ ہو نہ مسلح تے نہ مٹا چھپانی میاں حضور دمڑی والی سرکار جس بات تے چاہ دی تے کیڑا شیر لکھیا اے باسمانی باسمانی نہ پتہ نہ بندہ ملیا نہ پملی سمانی نہ مسیتی گوڑ مسلا نہ مٹا وچ پانی چل محمد آئے وے چلی میرا تو بیاری صبح دن ہویا تے اوے بھائی ملیا کہ پتہ لگیا کہ حضور دمڑی والی سرکار ساڈے گراں آئے بھائی آخیا کہ بڑی خوشیاں کرساں تے بڑیاں نیازاں میاں صاحب تو ساڈے پار چلو تے میاں حضور دمڑی والی سرکار آخیا بیٹا وقت تو ٹائم تر گیا اتے شعر کیڑا لکھیا شام پی تھلے تھلے تھی وہی تھی ملی آخیا میاں صاحب ہوں سارے گھر کو وہ بڑی نیاد بڑی خوشیاں کرساں آخیا پترا تھی رانی وہ وقت وہ ٹائم تر گیا اتنے حضور دمڑی والی سرکار کیڑا شیر دیکھا سدا نہ ماپے اس جوانی سدا نہ صحبت یاراں